دعوت اسا نہیں دیونی، ہندو کو سبق اسا نہیں سمجھا سکتے، یہودی دے نال مسائل تے گفتگو اسا نہیں کر سکتے، سوشل میڈیا دا کیڑا دنیا دے سارے گند کنو واقف تے آگاہ نوجوان ہر پاسے ٹرسی ایک کلک دے ہوتے دنیا دے ایک کونے تو دوسرے کونے تے پجوے دے، لیکن یہودیت دا تعارف نہیں، ایکو عیسائیت دا تعارف نہیں، بدھ مت دا تعارف نہیں، کیویں تعارف ہوئے ایکو اپنے اسلام دا تعارف نہیں۔ خوشی والا فرمان ہوئے، غمی والا فرمان ہوئے، تورے کاروبار دکاندار لین دین والا فرمان ہوئے، عام سمجھ کے تسانا ٹھکرائے، اے دیکھنے کے فرمان کیندہ پہ ٹھکریں دے ہیں۔ اللہ دی قسم او حدیث میرے سامنے آ گئی، دل پھاڑے من والا واقعہ، ادھر پاؤں سے پاؤں ملانے کی حدیث آئی ہو، ادھر گردن جھکائی ہو، نہیں، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر حکم محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ اما بعد رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ارحم الراحمین احکم الحاکمین دے واسطے انگنت لا تعداد درود و سلام سید الرسل خاتم الرسل سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ آج دا پروقار پروگرام جو کہ اہل حدیث یوتھ فورس جلال پور پیروالا دے زیر اہتمام منعقد کیتا گیا، مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے عنوان دے نال ایک عظیم ترین اپنے اندر پیغام رکھ دے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا مقام، آپ دا مرتبہ، آپ دی حیثیت ای وقت سب تو زیادہ مسلمانے واسطے ضروری ہے کہ ای عظیم ترین موضوع اور عظیم ترین سبق کے اندر غور اور فکر کریں، کیونکہ جب تک اسا مسلمان نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا مقام تے مرتبہ خود نہیں سمجھ سکتے، جب تک سکو نبی علیہ السلام دی حقیقی حیثیت دا ادراک نہ تھی سی، اون وقت تک اساں دنیا کفر دے سامنے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی شان تے مرتبے کو صحیح طریقے بیان نہیں کر سکتے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ایک اہم ترین بات تو میں اپنے گفتگو دا آغاز کرے سا
نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر بھی جنگوں تھیاں، آپ دے بعد بھی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے بے شمار جنگاں لڑے. جیڑے بھی علاقے دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ غلبہ حاصل کرنے ہیں، اکثر و بیشتر اے سلسلہ ہوندا کہ او ایک علاقے کو فتح کر کے ول اگو تر روانہ تھی ویندے ہیں. کتیں زیادہ قیام بھی ہوندا ہو سی، لیکن اکثر سفر ایویں ہن ایک علاقہ فتح کیتا اگو تر چلے گئے، کچھ لوگاں کو وہ علاقے دے اوتے مقرر کر کے ول اے فتوحات دا سلسلہ اگو تر ودھاون کیتے لشکر ٹر پوندے ہیں. جڑے بھی علاقے کو فتح کیتا ویندا ہے، جڑے علاقے دے اندر اسلام دا جھنڈا بلند کر کے عمارتاں دے اوتے ایواناں دے اوتے پیوست کر دیتا ویندا، وہ ایک لحاظ نال سارے دے سارے لوگ مسلمان بن ویندے ہن یا مسلماناں دی سلطنت دے زیر تحت زیر نگرانی آوے نے. اتنا ایک شعبہ بہت زیادہ ضروری ہوندا متحرک کرنا، وہ شعبہ دعوت دا، تبلیغ دا، اسلام دے تعارف دا، تاکہ اگر یہودی ہیں انہاں کو اسلام دا تعارف پیش کیتا ونے، عیسائی ہیں انہاں کو اسلام دا تعارف پیش کیتا ونے، بت پرست لوگاں دے سامنے اسلام دا صحیح تعارف پیش کیتا ونے. اون دے واسطے مبلغ ہوندے ہن، دعات ہوندے ہن، دین دی تبلیغ کرن والے لوگ ہوندے ہیں. لیکن اتنی زیادہ تعداد نہ ہوندی ہے. اکثر و بیشتر لوگ میں تمہارے سامنے عرض پہ کرے نا کہ ایک علاقے کو فتح کر کے انہاں دا مقصد ہوندا دنیا دے کونے کونے تک اسلام دا غلبہ کرنا. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ایک لفظ آہدے ہوندے ہیں، توجہ بڑی چاہیے ہے تھوڑی نوجوان ساتھیاں واسطے خاص طور پہ میں گزارش کرے سا. وہ آدھے ہوندے ہیں کونو مثلنا. کیا دن بولو ذرا، کونو مثلنا. بھئی تساں ساری طرح تھی ونجو، تساں ساری طرح تھی ونجو، اساں وانگو تھی ونجو، جی میں اساں ہے ایویں تھی ونجو. اے ہے اسلام دی دعوت، اسلام دا تعارف، اسلام دا عظیم ترین سبق. او این عظیم ترین پیغام دے وچ اے دساونا چاہنے ہن کہ جس اسلام دی اساں تو کو دعوت دیونی ہے، جس دین دی پہچان اساں تو کو کراونی ہے، بے شمار احکامات بعض دفعہ تو کو اساں دسا سکسوں، بعض دفعہ تو کو نہیں دسا سکتے. کچھ مسئلے تساں پوچھ سو، کچھ تساں نہیں پوچھ سکتے. بہت سارے ایسے مسائل ہیں جڑے کہیں اندر یعنی گفتگو تھی بھی نہیں سکتی، تو وہ تساں کیویں انہیں مسائل کو سمجھ سو. وہ آدھے ہن کہ کونو مثلنا، جیویں جیویں اساں کریندے ویندے ہیں اویں اویں تساں کریندے ونجو. کیوں کہ اساں جو بھی کرے سوں اللہ تے اون دے رسول دی تابع داری دے وچ کرے سوں. بات سمجھیے. اور وہ لوگ این حساب دے نال بھی بالکل کامل ہن کہ اللہ نے انہیں دے بارے فرمایا کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. لوگو اگر اسلام قبول کرنا چاہتے ہوئے، اسلام دوتے اگر عمل پیرا تھیمنا چاہتے ہوئے، تو ول تساں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین چھیں تھی کہ انہیں دی طرح تھی کہ دکھاؤ تا تاری کامیابی دا رستہ ہموار تھی سی. جتھا یہ عظمت صحابہ سمجھ آدھی ہے نا، اتھا جڑی بات میں بھی کرے نا وہ بھی سمجھ آدھی ہے کہ اگر کہیں کو دین سکھاونے، اگر کہیں کو اسلام سکھاونے، اگر کہیں کو نبی علیہ السلام دا مقام سکھاونے، نبی علیہ السلام دا رتبہ سکھاونے، تو ول لوگاں دے سامنے اسا کو خود آئیڈیل بڑھنا پوسی. المیہ اے ہے اج ساڈا، المیہ اے ہے قابل توجہ اور دکھ بھری بات اے ہے کہ اساں
اے عہد ہیں کہ پوری دنیا تے اسلام غالب تھی ونجے، مشرق اسلام ہوئے، مغرب اسلام ہوئے، شمال اسلام ہوئے، جنوب اسلام ہوئے، پوری دنیا تے اسلام ہوئے، گھر گھر اسلام ہوئے، پر ساڈا گھر، ساڈے گھر تے اسلام دی فی الحال کوئی ضرورت نہیں، ساری معیشت اپنی مرضی دی، ساری معاشرت اپنی مرضی دی۔ کتنی افسوس دی بات ہے، اساں آتے یہودی مسلمان تھی ونجن، عیسائی مسلمان تھی ونجن، بدھ مت مسلمان تھی ونجن، پر سارے گھر دے اندر معیشت اگر ہوئے تو یہودیت ہی ہوئے۔ ہندو مسلمان تھی ونجن، سارے گھراں دے اندر دھینی بھینی اگر کپڑے پاویں تو ہندوؤں دے رسوم و رواج دے تے عمل کر کے پاویں، ثقافت ساری ثقافت اسلام والی یہودیاں تے غالب آ ونے، پر اساں یہودیت، بدھ مت، ہندو مت دا کلچر تھوڑن واسطے تیار نہیں۔ یہ المیہ ہے سارا، یہ تو لطیفہ پر قریب ذہن دے گال تھی ملی۔ ایک کافر دے پچھو ایک جوشیلا مسلمان تلوار چاہ کے بھاجدا ویندا ہے، وہ شدہ تھک ہار کے ڈھے پیا، یہ تلوار چاہ کے اندر گردن تے رکھی جا، پڑھ کلمہ۔ وہ پہلے دا کہ یار میں نہیں پڑھدا، خاندانی سلسلہ ہے، میں کیویں پڑھا، آخر میں تو کوئی عہد و پیمان کیتے ہو سن جڑے دین دے نال میں منسلک ہوں، نہیں اگر کلمہ نہیں پڑھدا تے کو میں قتل کر دے سن۔ اون جلے ڈٹھا نا کہ جان ہن بچ دی نہیں، وہ کہ چلو یار تو پڑھا کلمہ، کہ اوہو بیکو کلمہ بیکو خود کو بھی پورا نہیں آتا۔ یہ حقیقت بات ہے۔ آج اگر تو نوجوانوں، آج اگر سارے سامنے کوئی ہندو بہ ونے ساکو آکھے کہ اسلام دا تعارف پیش کرا، اساں اسلام دا تعارف ہندو کو نہیں کرا سکتے، کوئی یہودی سارے سامنے اسلام دا تعارف پوچھن چاہے، اساں اسلام دا تعارف نہیں پیش کرا سکتے۔ توحید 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 ساری زبان تے موجود ہے کہ نہیں؟ کوئی پوچھ گنے توحید آہدے کی کو ہیں، توحید دیاں قسمہ کیا ہیں، توحید دا مطلب کیا ہے، توحید کیا شے ہے؟ اللہ دی قسم چاہ کے آدھا بیٹھا چند گنے چنے بندے کھڑے تھی کہ اکثر کہ توحید دیاں ایک قسم ہے، ورنہ اکثر لوگوں کو پتہ ہی کیا نہیں۔ اوہیو سوال ہے تو کرسن توحید دیاں بھی قسمہ ہونے، توحید دیاں بھی قسمہ ہونے۔ تو میں عرض پہ کرے نا مقام مصطفیٰ آکو صلی اللہ علیہ وسلم دنیا دے سامنے پیش کرنا بڑا آسان ہے، لیکن اون وقت آسان ہے جدا اسا عملاً خود بھی مقام مصطفیٰ کو سمجھن والے ہوں، جنا آسان مسلمان لوگ نبی علیہ السلام دے مقام تے مرتبے کو سمجھ گئے، ساری صبح، ساری شام، ساری رات، سارا دن، سارا اٹھنا، سارا بیٹھنا، سارا چلنا، سارا پھرنا، ساری معیشت، ساری معاشرت، ساری خوشی، ساری غمی رب کعبہ دی قسم ہے، اگر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے مطابق بنوانے دنیا سکو دیکھ کے اللہ دے راہ تے ٹر پوسی۔ نیک لوگ کون ہونے؟ حدیث دے وچ آندے اللہ والے کون ہونے؟ اذا رؤیا ذکر اللہ، جنہیں کو دیکھو تو اللہ یاد آوے، جنہیں کو دیکھو اللہ یاد آوے۔ اے وہ لوگ ہیں جنہیں کو دیکھن نال اللہ یاد آندے، سنتا سکھڑیں فلانا بندہ دیکھ یار وہ دے ہر کم ہر ادا نبی علیہ السلام دی سنت دے مطابق ہے۔ دین دیکھنا حاجی صاحب دا پوتر نہیں ڈٹھا، ان دے اندر دیکھ، دیندار اگر دیکھنے تو اون جوان کو دیکھ۔ آج تا اے مثالاں بھی دیون واسطے بندے نہیں لبدے، اے مثالاں دیون واسطے بھی بندے نہیں لبدے۔ سب تو پہلی بات میں چند چیزاں چند نقطے بیان کرنا چاہنا، انہیں تے غور کرے سو انشاءاللہ، امید ہے کہ میری اور تمہاری بخشش کا ذریعہ بن سکے۔
سب تو پہلے نبی علیہ السلام دے مقام کو سمجھنا چاہیے کی کو اسا کو اللہ دے بندو اسا کو یہ تو مسئلہ ہے، یہ تو معاملہ ہے. اتوں سارے دوست احباب تشریف فرمائیں، دیوبندی بھی ہوسن، بریلوی بھی ہوسن، اہل حدیث بھی ہیں، اہل حدیث علماء کرام بھی موجود ہیں، طلباء کرام بھی موجود ہیں. میں بھی اہل حدیث الحمدللہ، دیوبندی تو اہل حدیث ہیں، سادہ سفر ہی میں چلے. اچھا ہون ای کیفیت دے وچ اساں سارے بیٹھے ہیں، اہل حدیث بھراواں کو میں آدھا بھی اساں سنت کی کو سمجھا ہویا ہے. اساں سنت سمجھے صرف رفع الیدین، اساں سنت سمجھے صرف آمین بالجہر کو، اساں سنت سمجھے سینے تے ہاتھ بدھن کو، پیر نال پیر سارے نال کوئی نہ جو ملاوے، اساں کو چھڑے نہیں جے تے گھنٹے دی تقریر نہ سنا. فاتحہ خلف الامام تے گال کرنی ہوئے تا جوان چپ بھی نہیں کریں دا، اجازت منگڑی پوندی ہے. اچھا کل مل سوال گال، ہاں اے ان مسئلے دے وچ بڑا تیز ہے. تے ہی کو آکھو جا سودی کاروبار کرنا کیا یہ اللہ کا قانون نہیں؟ اے سارا اپنا ذاتی مسئلہ ہے. رشتہ داری دے اندر، بھیڑ بھرا دے معاملات دے اندر، صلح دے مسائل دے اندر، خوشی غمی دے مسائل دے اندر، وراثت دے مسائل دے اندر، اولاد دے حقوق دے مسائل دے اندر، دھیری دے حقوق دے مسائل دے اندر، ہمسائیگی دے حقوق دے مسائل دے اندر، آپس دے باقی جتنے مسائل ہیں انہیں دے اندر کیا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی سنت دے تے عمل کرنا ضروری نہیں؟ رب کریم نے فرمایا ما آتاکم الرسول فخذوہ، ما جیڑی شے تو آکوں میرا رسول حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم عطا کرن فخذوہ کو گھن گنو، وما نہاکم عنہ فانتہوا جن کو روکن رک ونو. اصلا حد بنی ہوئی ہے نا کہ اے مسئلے مننے اے نہیں مننے، اے سارے مسئلے اے توارے مسئلے. یہ وجہ ہے کہ اساری گال سمجھ ہی نہیں آتی گلے بندے کو. وہ ادن اللہ دی قسم میں اپنے ہنے کرنے نال سنن، ہنے کرنے نال اپنے اکھی نال انہیں لوگوں کو رٹھے جڑے بیتاب ہیں. ادن مسلک سچا اہل حدیث تہے، حق اہل حدیث کنوے، قرآن ہنے کنوے، حدیث ہنے کنوے، بات ہنے دی صحیح ہے، بالکل کوئی مسئلہ انہاں دا غلط نہیں. پر یار مزاج، اخلاق، الامان والحفیظ، لین دین نہ بھائی نہ بولتے بھی نہ، معاملات دے اندر نہیں، انہاں دے نال نہیں چلنا. یاد رکھو میرے بھائیو، اگر ایسا لوگ چاہتے ہیں دنیا دے سامنے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا مقام بلند تھی وے ول اپنے اندر انقلاب پیدا کرنا پوسی. اور اتھا میں بھی گال عرض کرنا، یہ تو اساڑے مسائل ہیں نا، اساڑے مسائل آپس دے وچ اساں مسائل دوتے بڑے الجھدے ہیں. یہ وقت دنیا کفر اسلام قبول کرنا واسطے تیار ہے، دنیا کفر اسلام قبول کرنا واسطے تیار ہے. نوجوان اچھی طرح دے سن فیس بک دوتے بڑی ویڈیو وائرل تھی دیں، خاص طور تے انہیں لوگیں دیاں. میں ایک صرف چھوٹا جا اشارہ کریں دا پیا، نوجوان اچھی طرح سمجھ دیں. نوجوان بہوں کچھ دے دن موبائل ہوتے، مرضی انہاں دی جڑے پاسے ٹور پونا انہیں دیکھن کو بہوں کچھ دیکھنا چاہیے ہے. لیکن دیکھو وہ چیزاں جنہاں نال ساری صلاحیتاں دے اندر نکھار پیدا تھی ہوئے، ساری صلاحیتاں دے وچ نکھار پیدا تھی ہوئے. وہ دیکھو ہن جڑے لوگ دنیا دے وچ مسلمان تھے دے پہ اسلام قبول کرن دے پہ انہیں دے وچ او عورتاں جڑا بے لباس تھی کہ بڑی توجہ کرے سو. مرحبا آدھے ہیں سارے وسیب دے ساری جماعت دے عظیم خطیب حضرت مولانا قاری سید احمد مبارک صاحب پوری صاحب کو تشریف بھرنا. بہت سارے ایسے لوگ جڑے کفر کو چھوڑ کے اسلام قبول کرنے پہ نا، اچھا انہیں دے سامنے صرف قرآن کریم دی تلاوت انہیں دے کان نال لے گئے. قرآن صرف ترجمہ نہیں سمجھتے ہو، مفہوم نہیں سمجھتے. وہ ہے نا بے بد اخلاق بد کردار معاشرے دے وچ رہن والے مسلسل ذہنی اذیتاں ٹینشناں دا شکار لوگ ہیں.
اچھا وہ جیویں ہی قرآن کریم کو اپنے کن نہ لیندے نا او عورتاں جنہاں دے جسم دے اوتے کپڑا نہیں ہوندا دیکھن جوگا صرف کپڑا ہوندے کن انہاں دے نال لگدا قرآن انہیں اکھیں دے وچوں ہنجو دیاں قطاراں نکلن بےتاب ان لوگ اسلام قبول کرنے واسطے انہیں کو قرآن کریم صرف پڑھنے واسطے دو وہ ایک جہاڑے دو جہاڑے مطالعہ کر کے مجبور تھی ونن اتنی سچی کتاب. لیکن کیا خیال ہے آج اگر اتنے لوگ مسلمان نہیں تھی دے پہ کتاب وہ پڑھ نہیں سکتے حدیث کا مطالعہ کر نہیں سکتے دعوت ایسا نہیں دے منی ہندو کو سبق ایسا نہیں سمجھا سکتے یہودی دے نال مسائل تے گفتگو ایسا نہیں کر سکتے سوشل میڈیا دا کیڑا دنیا دے سارے گند کنو واقف تے آگاہ نوجوان ہر پاسے ٹرسی ایک کلک دے ہوتے دنیا دے ایک کونے تو دوسرے کونے تے پجوے دے لیکن یہودیت دا تعارف نہیں ایکو عیسائیت دا تعارف نہیں بدھ مت دا تعارف نہیں کیویں تعارف ہوئے ایکو اپنے اسلام دا تعارف نہیں کیویں دنیا دے سامنے اسلام دی عظیم ترین شکل کو پیش کرے سے کہ وہ لوگ دیکھ کے آدن یار اگر ایہو اسلام ہے نا جڑے اے مسلمان جڑے اسلام کو اے منی بدن والسا کو اسلام دی ضرورت نہیں والسا کو اسلام دی ضرورت نہیں نماز انشاءاللہ 1:15 بجے سے کھڑی کر دیں بات سمجھ آ دی بھی والسا کو اسلام دی ضرورت نہیں اگر ایہو اسلام ہے جنہوں تے اے لوگ عمل پہ رہے یہ واسطے میں عرض کرنا میری وجہ تو آدھی وجہ تو میری بد عملی دی وجہ تو اگر ایک بندہ اسلام تو دور رہ گیا اسلام تو دور رہ گیا کیا خیال ہے ساری بخشش تھی سی حدیث دے وچ آندے بڑی توجہ طلب حدیث ہے نبی علیہ السلام فرمائے ایک بندہ اللہ دی بارگاہ دے وچ قیامت والی بار آیا کھڑا ہو سی آدھا کھڑا ہو سی اللہ سیاں این میرے ہمسائے کو پوچھ این اپنے رحمت دے شفقت دے فضل دے دروازے کو میرے ہوتے کیوں بند کیتا ایک کیڑی گال اسی ہمسایہ آدھا پہ اسی اللہ سیاں میرے گھر روٹی پکی پہ ہی میرے گھر کہنا ہے میرے بال پکے ہن این اپنے نال ہمسایہ سمجھ کے میں کو میرے گھر دے وچ میرے بالیں دا خیال کیوں نہ کیتا اگر ایک روٹی تے پانی دے ٹکڑے دو تے سوال تھی سکدے اسلام دی دولت تے سوال کیوں نہ تھی سکدے یہ وجہ ہے نا کائنات دے محبوب صلی اللہ علیہ وسلم ایک عورت کنو گے لمبا واقعات اچھی طرح سنی ودے ہیں وہ یہودی عورت ولو نبی علیہ السلام یہودی بچہ اسلام قبول کریں دیتے اللہ دے محبوب نے اکھیں چو ہنجو آگے تھے آپ نے فرمایا الحمدللہ اللذی انقذہ من النار اللہ تیری بڑی تعریف ہے جو تے ایک جان کو جہنم دی بھاتو بچا گئے کتنا جانا دوستاں واسطے ساتھیاں واسطے خوشخبری الحمدللہ حضرت مولانا الشیخ قاری محمد یاسین حیدر صاحب تشریف لینا اور ساری جماعت دے عظیم ہیرے ساری جماعت دا عظیم سرمایہ محترم حضرت مولانا قیم الہی ظہیر صاحب حافظہ اللہ بھی پہنچنے والے تو میرے بھائیوں میں بات کو اختتام دی طرف گھن وجہ عرض پہ کریں نا کہ اگر اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کو ایک بچے دا اتنا ڈر ہے ایک بچے دا ساری وجہ تو اگر کوئی لوگ مسلمان نہ تھی میں اور دین دی طرف نہ میں کیا خیال ہے سارے واسطے نقصان نہیں سب تو پہلی سارے ذہن دی صفائی دی ضرورت ہے سب تو پہلے اور کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر رفع الیدین آیا ہو ادھر گردن جھکائی ہو ایمیں ہو سی نا میرا خیال ہے ادھر آمین بالجہر آیا ہو ادھر گردن جھکائی ہو ادھر پاؤں سے پاؤں ملانے کی حدیث آئی ہو ادھر گردن جھکائی ہو نہیں مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو حکم دا تعلق معیشت نالے تاوی گردن جھکاوڑی پوسی حکم دا تعلق معاشرت نالے تاوی گردن جھکاوڑی پوسی حکم دا تعلق خوشی نالے تاوی گردن جھکاوڑی پوسی حکم دا تعلق غمی نالے تاوی گردن جھکاوڑی پوسی
کائنات دے محبوب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ایک مرد کو ڈٹھے اپنے ہتھاں دے اندر سونے دی انگوٹھی تے مدری پاتی ہوئی ہے. کائنات دے محبوب نے اون دے ہاتھ دے وچوں مدری کڈ کے بکا کے سٹی اور فرمایا تے کو پتہ نہیں کہ میری امت دے مرداں دو تے سونا حرام ہے. اے صحابی رسول کائنات دے محبوب دے سامنے کھڑے تھیا. سونے دی انگوٹھی بڑی قیمتی انگوٹھی کائنات دے محبوب نے دے ہتھیں دے وچوں لہا کے اپنے مبارک ہتھاں دے نال دور بکا کے سٹی. نبی علیہ السلام رخصت تھی گئے مجلس دے اندر محفل دے اندر جتنے آپ دے صحابہ کرام موجود ہیں صحابی دے نال او بھی ہی کیفیت دے نال آشنائن ہی کیفیت کو لے دے کھڑن. ہنین دے وچوں ایک صحابی فرمین دے او میرے بھائی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے فرمان تے غور کر. کائنات دے محبوب نے اے تا نہیں فرمایا کہ اے سونا تیرے گھر والے واسطے حرام ہے، تیری بیوی واسطے حرام ہے، تیری بیٹی واسطے حرام ہے، تیری بھین دے واسطے حرام ہے. نبی علیہ السلام نے اے سونے دی انگوٹھی تیرے ہاتھ وچوں کٹ کے بکا سٹیے. مطلب اے ہے کہ تیرے واسطے حرام ہے پر تیرے گھر والے واسطے تا حرام نہیں. یہ انگوٹھی کو چاہ کے اپنی بھین کو پوا سکتی، دھی کو پوا سکتی، اپنی اماں کو پوا سکتی، اپنی بیوی کو پوا سکتی. چاکھن سونے دی انگوٹھی ایک اپنے گھر دے اندر لگاون ضائع نہ کر. اللہ دی قسم کائنات دے محبوب دے مقام کو سمجھن والے ہن صحابہ کرام آدن او میرے ساتھیو میں اللہ دی قسم چاہ کیا دا او انگوٹھی کو میں کڑی ہاتھ بھی لاؤن واسطے تیار نہیں جی کو کائنات دے محبوب عظیم ترین سالار نے میرے ہاتھ وچوں اتار کے دور بکا سکتے. کائنات دے محبوب دے مقام کو اے سمجھیں. اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ. او لوگو جنا تواڈے سامنے نبی علیہ السلام دی حدیث آ ونجے، آپ دا فرمان آ ونجے، آپ دا کوئی قول آ ونجے، آپ دا کوئی فعل آ ونجے ول تساں خیال کرنے او محمد کریم صلی اللہ علیہ وسلم عام انسانہ دی وچوں کئی انسان دے بیٹے نہیں ولیکن رسول اللہ او تا اللہ دے رسولن تے خاتم الانبیاء. اگر نبی علیہ السلام دی حدیث کو ٹھکریں دے پیو سو، آپ دے فرمان کو ٹھکریں دے پیو سو، خوشی والا فرمان ہوئے غمی والا فرمان ہوئے تورے کاروبار دکاندار لین دین والا فرمان ہوئے عام سمجھ کے تسانا ٹھکرائے اے دیکھنے کے فرمان کیندہ پہ ٹھکریں دے ہیں. اللہ دی قسم او حدیث میرے سامنے آ گئی. دل پھاڑے من والا واقعہ، دل کو کمبڑی چھٹویں دیئے دل دے اندر خوف پیدا تھی میں دے، رونگٹے کھڑے تھی میں دے، جسم دے ہوتے کمباہٹ شروع تھی میں دے. کائنات دے محبوب دے سامنے ایک بندہ کھانا بیٹھا کھان دے، آپ دے سامنے کھبے اتنال کھانا کھان دے پہ. کائنات دے محبوب نے فرمائے او میرا ساتھی میرے سامنے کھانا کھامن والا کل بے یمینے کا سجے اتنال کھامیا، کھبے اتنال کھامنا میری سنت نہیں. فرمان سن کی دے استعادہ کیا ہے یادے لا استطیعو، لا استطیعو طاقت کہیں نہیں. کائنات دے محبوب نے فرمایا ول طاقت رکھ ہی نہیں سکتا. یادے فالج کیوں تھے میں کوں، بیماریاں کیوں لگین میں کوں، گھر دے وچ جھیڑے کیوں نہیں مکدے، مصیبتاں کیوں نہیں ٹل دیاں، گھر دے اندر رپھڑ مجن دے کریں سکون دا راہ نہیں ملدا. سکون دا راہ ملے کی میں اللہ نے قرآن کریم دے اندر فرمائے، قرآن کریم دے اندر فرمائے اگر تسا میرے رسول دی نافرمانی کرے سو والتقو دنیا دے اندر عذاب علیم دا شکار کر دے ساں اور آخرت دے وچ بھی عذاب تو منتظر ہو سا. کائنات دے محبوب کو اے حیثیت نے بنی ہے رسول اللہ عام شخصیت نہیں. اچھا بات کو تھوڑا جا
وسیع کروں چا محدود نہیں کریں دے. سب تو پہلے میں گزارش کرے ساں اپنے ساتھیاں کو اہل حدیثاں کو مبارک ہوئے تو سا سچے سچے کھرے لوگ ہوئے تو لیکن دولت ایمان دولت حدیث موجود ہے توحید دی دولت موجود ہے نبی علیہ السلام دی عظیم ترین حدیث دی دولت دے تو سا چوکی دار ہوئے لیکن کاش کہ اساں ہر حدیث کو اپنی جسم دی اپنے جان دی زینت بنا گئے. اور اگر یہ بات تھوڑی جو گتر بتاؤں نا مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کوئی بھی چیز آگئی نا کوئی بھی چیز سب تو پہلی بات ہے تمہارے سامنے عرض کرا ولیکن بولو جا رسول اللہ رسول اللہ رسول اللہ رسول منے دے کوئی کہ نہیں بنے دا دنیا دے وچ جتنے لوگ ایسا مسلمان ہیں جتنے لوگ ایسا مسلمان ہیں عبادت نکتے دیئے سمجھن والے انشاءاللہ اندھے کنو مستفید تھی سن محظوظ بھی تھی سن. جنہیں کنو پوچھو کائنات دے محبوب کو اللہ دا رسول مننے سارے آدن اساں کیا منے دے رسول اللہ کھو جا کیا منے دے رسول اللہ. لیکن میں عرض کرنا کہ رسول اللہ منن کنو پہلے ایک چیز مننی ضروری ہے. جب تک او نہ منے سونا تو رسول اللہ آکھن دے نال رسول اللہ کو منیا نہیں. وہ کیا چیز ہے ہن ہی دے اندر تھوڑا جا مسلمان دے وچ تھوڑا جائیں میں فرق پائے ویندے. اللہ دے محبوب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نور من نور اللہ تو ساتھ آدھے بیٹھے ہوئے کہنا تے بہت سارے ساتھی اے لفظوں کے خوش ہو سکتے جنہ دا عقید ہے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نور ہیں. ایویں ہے کہ کیا نہیں اتھا کوئی ساتھی نہ بیٹھا ہو سی لیکن واسطہ تو بہن ہے نا نور من نور اللہ نور ہے نور اللہ دے رسول کیا ہے نور. اچھا اے عقیدہ ذہن دے وچ رکھ کے اسا منی بیٹھے کہ رسول اللہ اللہ دے رسول ہیں اللہ دے رسول ہیں. ایمان اللہ سو رسول اللہ منن بڑا عظمت والا کام ہے لیکن رسول اللہ ان وقت تک بندہ من ہی نہیں سکتا جب تک حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم کو اللہ دا بندہ تسلیم نہ کرے. رسول اللہ تو منے نہیں سارے کلمہ پڑھو ذرا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ ورسولہ. نور تو کہنی نا یا کہیں جاتے ہوئے سلسلہ کہیں حدیث دے اندر ہوئے سب تو پہلے مننا پوسی ان محمدن عبدہ ورسولہ. رسول منن کو پہلے عبدیت کو تسلیم کرنا ضروری ہے. جب تک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عبدیت کو تسلیم نہ کرے رسالت تسلیم تھی نہیں سکتی کیونکہ کلمے دا پہلا جز عبد رسول نہیں. رسول بعد چھے عبدیت دا اظہار بعد چھے. اچھا ایک بھی سفر کراما اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو معراج کرایا گئے. معراج آندہ پہ نا موقع معراج دا اعلان تھی سن معراج دیا باتاں تھی سن بڑے بڑے جلسے تھی سن بڑیا بڑیا معراج دے سفر دے گفتگوہ تھی سن. لیکن میں عرض کرنا چاہنا سبحان اللذی اسرا بنوری ہی حافظ بیٹھن سبحان اللذی اسرا بے عبد ہی نور تو کیا نہیں میں بولتا تو نہیں پیا سبحان اللذی اسرا آنکھو جا او اہل حدیث ہو عقیدہ مبارک نظریہ مبارک سبحان اللذی اسرا بے عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا. اللہ نے فرمایا پاک او ذات جے اپنے بندے کو سیر کریے اپنے بندے کو سیر کریے عبدیت دا اظہار کر کے رب کریم اے سمجھاونا چاہندے رسول تو سمنو یا نہ منو 1,20,000 رسول تے پیغمبر میں مقتدی بنا کے امام گن کے محمد کریم کو مصلی تے کھڑا کے ثابت کرے سا کہ محمد کریم صرف رسول نہیں محمد کریم صرف پیغمبر نہیں بلکہ
खातमुल अंबिया हैं 1,24,000 रसूल ते पैगंबर पिछों खड़ा के मनवेसा के इमाम आजम अगर हैं ता मुहम्मद करीम हैं इमाम रसूल हैं ता मुहम्मद करीम हैं अज दुनिया दिए के इमाम आजम फला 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 जदा रसूल दे इमाम मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पैगंबरां दे इमाम मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तवल किवें हो सकदे कि इमामां दे विचों कोई भी या इमाम आजम होवे इमाम आजम भी मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खातमुर रसूल भी हैं इमाम रसूल भी हैं लेकिन सब तो पहले फरमाया तुसा मेराज दे सफर दे अंदर कायनात दे महबूब दे रिसालत दे पैगंबरी ते नबुव्वत दी अजमत को ता पहुंच सकजो जब तक तुसा इन नजरिए को कायम नहीं कर सकते सुबहानल्लज़ी असरा उच्चा जरा असरा बे अब्दिही अल्लाह फरमे दे मरना पोसी मेरा रसूल पैगंबर सब तो पहले अब्दियत दे मकाम इंतहा अजीम तरीन मकाम बरकत वाला रहमत वाला अल्लाह दी अजमत वाला जड़ा मकाम अब्दियत दे जब तक मेरे नबी दी अब्दियत को तस्लीम ना कीता उन्हें रिसालत नहीं मन्नी जा सकती असा दादे नहीं ठीक है जी गाल तोरी ठीक है कुरान तोरा बिल्कुल ठीक है लेकिन चूंकि चुनाचे भला भी अल्लाह दे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या है नूर हैं भला भी नूर हैं मकाम मुस्तफ़ा हैसियत मुस्तफ़ा यार कमाल ही बात होते है कि एक बंदा अपने स्कूल दे छोटे जे तालिब इल्म को जेड़ा स्टेज ते आके सोनी तकरीर च करे वल वल दुनिया को दिखेंदा वदा हुंदे क्लिप बना के समझेंदा वदा हुंदे एक बंदे को आदे मेरे क्लास दा बच्चे मैं पढ़े तकरीर सोनी कीती असी दुनिया दे सामने वीडियो वायरल करन दी कोशिश करेंदी मेरे स्कूल दा बच्चा सोना बोल गिंदे यार छोटे जे बाल को जेड़ा सोना अलावे अपने स्कूल दे विचों कढना नहीं चाहता इम्तिहान को पहले या प्रोग्राम को पहले फंक्शन को पहले मैं आप सफर की तम अलीपुर पढ़े दे आसे अलीपुर दे अंदर बच्चा बड़ा कीमती है और सारे सेरा सदे मदरसे दा और ना सकिया मैं स्पेशल कार करा के वो बाल को चावण गया क्यों मेरे मदरसे दा बच्चा जेड़ा मेरे मदरसे दी अजमत दा निशान है वो पिछू क्यों रहे बात समझ आती पी है सारे मदरसे का छोटा जिहा बच्चा जरा चंगा अलावे उसा कहीं बे को नहीं देवना चाहते थोड़ा अच्छी तकरीर करे कहीं बे को देवना नहीं चाहते लेकिन अल्लाह ने साकू दिते मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के मेरे बंदो मैं तो को दिते एक रसूल एक पैगंबर मिन अनफुसिहिम तोरे विचों है इंसान बने ओ इंसानो तोरा सरदार बने अर रहमान अल्लमल कुरान खलकल इंसान पैदा कितम इंसान दे विचों सब तो पहले इंसान अजमत वाले कौन हो सकते हैं अगर मेरे महबूब सही नहीं कौन हो सकते असा क्या नहीं साकू नहीं चाहिए ए साकू नहीं चाहिए वो अपने मदरसे दा बाल देवन वास्ते तैयार नहीं है कायनात दा महबूब चाके नूरियां दी झोलिए सटण वास्ते तैयार है अदरी साकू जरूरत नहीं नूरियों तू सच आ मतलब बात समझ आती भी मैं कि कुछ नुकते दे सामना चाहना नूर दी बात आखिर दे विच आखिरी बात सिर्फ यह तवज्जो नाल सुनो मैं बात खत्म करें मैं पूछदा तुसा पूछा है अगर कोई जवाब मिले मेरे को दसा है नूर अगर मनु भी सही नूर त्रै किस्म दा है जल्दी जल्दी जरा तवज्जो करे सो नूर त्रै किस्म दा है ए बल्ब नूर रोशनी को आदन ना बल्ब नूर लालटी नूर दीवा नूर है भाबलन है रोशनी नूर है जितना भी सारे चल दिया पेन मेरा सवाल है अगर सारे नबी हजरत मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूर है ये दसो ही नूर है हो सकते नहीं हो सकता ना कि ये तो सारी दुनिया दे नूर जितने भी हैं इन्हें दे सामने सिज का कोई मुकाबला है अल्लाह सिमरे सिज ते चंद्र को मैं तुहाडे वास्ते मुसख्खर कितम जरा सिज ते चंद्र साडे वास्ते मुसख्खर है कायनात दे महबूब दे सामने मुसख्खर क्यों नहीं चंद्र दो टुकड़े थे की दी उंगली दे इशारे थे एक तरबती साअत वनशक्कल कमर कायनात दे महबूब दी उंगली ते चंद टुकड़े थे
बल एक किवें हो सकदे जिंदी उंगली दे इशारे ते चंद टुकड़े थीवे ओ हुंदे विचों हो सकदे ई नूर च ना गाल मुक गई ना बिया नूर एक ओ नूर है फरिश्ते दा फरिश्ते भी नूर है ना मेरा सवाल है कि सारे नबी हजरत मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरिश्ते दे नूर चूं हैं मैं आम जट के भिरावे को समझेंदा बेटा जिन्हें को गाल अगर करें तो वजनी गाल होवे और उनका कोई तोड़ भी कहनी और हक भी होए सारे सामने दलाइल होने चाहिए हो सकते कि सारे नबी सही फरिश्ते दे नूर चू होवन हो सकते लेकिन नहीं हो सकता क्यों नहीं हो सकता लंबी हदीस कायनात दे महबूब बैठन बंदा है बाल कालन कपड़े चिट्टन इलाके दा नहीं सुनने दे भी नहीं इलाके दा होवे सुनाणुआ बाहर दा होवे बाल काले सियाहन मिट्टी दा होवे ना इथों दा लग दे ना ओपरा लग दे है कौन बह गए सवाल किते नबी सी जवाब दितन पूछ के चला गए जिले ऑर्डर थे महबूब फरमेंदन जान देवे कौन हा सुनो तुसा खुद दसो अल्लाह ज्यादा जान दे या रसूलुल्लाह को अल्लाह में से ज्यादा जान देन अल्लाह दे महबूब दसो फरमाए जिब्रील अताकुम युअल्लिमुकुम दीनकुम जिब्रील आया हा तो को दीन सिखावन आया पर सिखावन आए किवे आए हदीस दे विच मौजूद है आए असनदा रुकबतैहि इला रुकबतै कायनात दे महबूब दे सामने गोडे टिका के सिर निवा के बह गए जदा नूरियां दा सरदार जिब्रील महबूब दे सामने गोडे टिका के सिर झुका के साइल बन के बहे किवें हो सकदे कायनात दे महबूब हूं नूर च होवेन नूरिये दा सरदार जरा महबूब दा खादिम होवे ए हो सकदे कि मखदूम खादमे दे विचों जमे बात समझी बल केड़ा नूर बच गया एक नूर ओ तुसा सारे जान देवे बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल हुवल्लाहु अहद पढ़ो चा सवाब थी सी कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद ओ कहीं दे नूर चु नहीं उदे नूर दे विच कोई नहीं वहदहू ला शरीक है और इथा एक मिसाल लेके बात समझावा यहूदी काफिर हैं के कहना बोलो जरा शक है क्या इंदे विच यहूदी काफिर हैं के कहना अल्लाह ने फरमाया क्यों काफिर हैं बिया बहुत सारा गालिन अल्लाह ने फरमाया इन्हें उज़ैर को अल्लाह दा पुत्र आखे काफिर हैं ईसाई काफिर हैं के कहना हैं क्यों अल्लाह ने फरमाया ईसा को अल्लाह दा पुत्र आखे ने उन्हें अल्लाह दा पुत्र आखे ईसा को काफिर हैं यहूदे उज़ैर को अल्लाह दा पुत्र आखे काफिर हैं मैं मिसाल नाल अपनी गाल करा मेरा नाम अब्दुल अहद है मेरे अब्बे दा नाम अहमद सईद है अगर कोई बंदा आखे हाय साहब बैठन सेठ साहब फरमांदन कि अब्दुल अहद अहमद सईद दा पुत्र है खतीब इस्लाम बैठन और दिन अब्दुल अहद अहमद सईद दे विचों है फर्क दसो फर्क है कोई भाई जेड़ा पुत्र होंदे विचों होंदे ना अहमद सईद दे विचों जो पुत्र होंदा थिया ना मेरे भाइयों यहूदी आके ईसाई आके ईसा उज़ैर अल्लाह दे पुत्र हैं वो काफिर हैं असा आखूं के हजरत मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे नूर दे विचों हैं क्या मतलब है वैसे मकाम मुस्तफ़ा अगर समझने मकाम मुस्तफ़ा बल मकाम मुस्तफ़ा रिसालत बाद अबदियत पहले है और मकाम मुस्तफ़ा सफर मेराज समझाए बुराक ने समझाए कायनात दे महबूब को जिब्रील अमीन बुराक ते सवार करन पिन बुराक ते बिल्हावन पिन आपने लत वलइये आप बहन पिन बुराक बित के बुराक टप्पण पै गए बुराक हिलन पै गए हरकत करन पै गए जिब्रील अमीन ने फरमाए ए बुराक जनादा में होश संभाले मी रब्बे करीम ने मेरे को 1,26,000 रसूल ते पैगंबर तो कासिद बना के भेजे बुराक ख्याल कर ये सारे दा सरदार है ते बुराक दे मत्थे ते पसीने छुट गए सिर तले चा कीता ये बुराक हा पर ए मैं हाँ बुखारी पूरी दी पूरी रख दी है मेरे मत्थे ते पसीना गया एक पगघर दी तरेड़ एक पगघर दा कतरा भी नहीं आ पूरी दी पूरी बुखारी पूरी दी पूरी सियासता वास्ते मेरे भाइयों बात मुका छोड़ो अगर मकाम मुस्तफ़ा समझने दुनिया को समझावन वास्ते
بل خود مقام مصطفیٰ سمجھ کے عمل کرنا پوسی. اور مقام مصطفیٰ مقام رسالت بہت عظمت والی دور والی بات ہے. سب تو پہلے مقام رسالت کو مقام ابدیت نبی الاسلام دا تسلیم کرنا پوسی. اللہ کن دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے. تمام احباب وضو فرما گنو جنہ دا وضو ہے مسجد دے وچ صف دے اندر تشریف فرماؤ.